آجم بیلا جگی بایا کے تنی ہوئی موت جی سادن ہا بغداد جمار مدنا ننا اپنا پتر نصیب آجم بیلا جگی بایا کے تنی ہوئی موت جی رکھ گئے میت ملانے بچے گال سمجھ بچ نہیں آنے یوں رکھ گئے میت ملانے بچے گال سمجھ بچ نہیں آنے دس پل بغداد دا نیرے ہا دس پل بغداد دا نیرے ہا یا قبرستان قریب قاسم دی لاش تے بارا ڈواگ لوار سمار مجنا ارمان بطول جو نہیں بھولنا ڈواگ لوار سمار مجنا ارمان بطول جو نہیں بھولنا ڈڑکیڑ دکھ نو میرا وا ڈڑکیڑ دکھ نو میرا وا میں خدا سے میں پتر طبیب اعظم دی لاش تے مایا کیوں رکھ گئے میت ملانے بچے گال سمجھ بچ نہیں آنے کیوں رکھ گئے میت ملانے بچے گال سمجھ بچ نہیں آنے دس پل بغداد دا نیرے ہا دس پل بغداد دا نیرے ہا قبرستان قریب ہے قدم دی لاش تے مایا کے تنی ہوئی موت جی موت عجیب او منجے مار بیوار سی جیل دویچی اکو کفن حکومت ڈینی منجے مار بیوار سی جیل دویچی اکو کفن حکومت ڈینی ادھا لوگ جنازہ چیدہن ادھا لوگ جنازہ چیدہن بھامے ہووے ڈھیر غریبے قادم دیو بانگلا سمار منجنا ارمان بطول نہیں بھولنا تنڈا مار کلوار سمار منجنا ارمان بطول